بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا قال النبي صلى الله عليه وسلم رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد ماں ایک باغ بہشت دا بوٹا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی شان در در دھکے پین انہاں مر جائے جنہاں دی ماں تے ماواں والے ماواں دے ول شو فریاد سناون رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاون تے گنجے کانے کو جے تائیں گنجے کالے کو جے تائیں گود اٹھاوے مائی ماواں باج اے صورت پیاری ماواں باج اے صورت پیاری کسے نہ سینے لائی اللہم صلی علی محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے لا تعداد بے حد و حساب درود و سلام
امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے عزیز دوستو، بزرگوں اور میری پردہ نشین روحانی ماؤں بہنوں، اللہ رب رحمان دا احسان ہے کہ اس اللہ نے شانو اسلام دی توحید دی ہدایت دیتی ہے، اپنے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ اللہ کو لو دعا کرو اللہ سانو ایمان والی زندگی اور ایمان تے ساڈا خاتمہ نصیب فرمائے، اور جو مسلمان دنیا تو رخصت ہو گئے نے اللہ اپنی رحمت نال انہاں دی بخشش فرمائے۔ اج دا مقصد ساڈا بیٹھن دا، میرے برادر یاسر صاحب انہاں دی والدہ وفات پا گئیاں، انہاں واسطے بھی دعا کرو اللہ پاک اپنی رحمت نال انہاں دی مغفرت فرمائے۔ اور میرے ویر سیف الرحمان صاحب انہاں دی والدہ وفات پا گئیاں پچھلے دنوں، انہاں واسطے دعا کرو اللہ اپنی رحمت نال انہاں دی بخشش اور مغفرت فرمائے۔ اور جنہاں دے والدین میرے سمیت زندہ نے اللہ کو لو دعا کرو اللہ ایمان سے تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ میں نہیں کہندا، قرآن کہندا ہے، اور پوری دنیا دے لوگ اس بات دے شاہد اور گواہ نے کہ اگر اس کائنات اندر دیکھا جائے تو سب تو بڑی نعمت اس کائنات دی والدین والی ہے۔ جب تک والدین زندہ ہون میرے ویریو، میرے بزرگوں، دوستو، اللہ دی قسم ہے دنیا دیاں پریشانیاں مشکلات بھی آسانیاں اندر والدین دی دعا نالی تبدیل ہو جایا کر دیاں نے۔ بندے نو پتہ نہیں لگدا کہ کوئی اندے راستے اندر آنے والی رکاوٹ کدوں ٹال دیتی گئی ہے، کدوں اندی بیماری اللہ نے ٹال دیتی ہے۔ ماں دی دل چو دعا نکل جائے، باپ دے دل چو دعا نکل جائے، ماں مسکرا کے اپنے بیٹے نال رضامندی دا اظہار کر دوے، چہرے دی طرف دیکھ کے لبا چو بولے کچھ نہ، بس اپنے بیٹے تے راضی ہو جائے، مسکرا دے۔ رب ذوالجلال دی قسم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان کہندا ہے دنیا تے ماں، دنیا تے والد راضی ہو جائے، عرشاں تے رب راضی ہو جایا کردا ہے۔ لیکن ویریو جنہ کولوں اے نعمتاں کھس گئیاں، جنہ تو اللہ نے چھین لیاں اے نعمتاں، دعا کرو اللہ پاک انہاں نو صبر عطا فرمائے، اور انہاں دے والدین نو اللہ کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ میں اللہ کو دعا کراں گا اللہ تہاڈا بیٹھنا اپنی رضا رحمت نال قبول فرمائے۔ میں یا تے قرآن دی بات کراں گا یا سونے محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دی انشاءاللہ بات کراں گا، اور اللہ تہاڈا بیٹھنا اپنی رحمت نال قبول فرمائے گا، اور ساڈی اور تہاڈی اللہ اصلاح دا ذریعہ بنائے گا۔ لکھاں کوہاں تے پتر نو لگے ٹھیڈا، لکھاں کوہاں تے پتر نو لگے ٹھیڈا، شٹ ماں دے سینے چ وج دیے، لکھاں کوہاں تے پتر نو لگے ٹھیڈا، شٹ ماں دے سینے چ وج دیے، تے عجب میں ماں دا پیار ڈٹھا، کھاندا پتر تے ماں پئی رج دیے۔ اللہ اکبر، اللہ میرے اور تیرے محبوب محمد صلی اللہ، چال پا دے درود دی ذرا، میرے اور تیرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، گونج کے ذرا صلی اللہ علیہ وسلم، نام محمد لوگو ایڈا پیارا، تے جد کوئی منہ ہلاوے ایک لب دوجے لب دے تائیں کٹ کٹ جپیاں پاوے، نہیں یقین تے محمد آکھے آکھے تے ازماوے، صلی اللہ علیہ وسلم تے زد نہ کیتی جاوے۔
میرے اور تیرے محبوب پیغمبر دے کول ایک میرے نبی دا پروانہ میرے نبی دا صحابی میں قربان جاواں آ کے عرضہ کر دے اللہ دے محبوب محمد صلی اللہ علیہ وسلم آقا جی میری زبان دی نرمی دا میرے دنیا اندر میرے رحم و کرم دا میری زبان دیا نرمیاں دا کون زیادہ حقدار ہے اللہ دے نبی میں کندے نال کائنات اندر سب تو زیادہ محبت کریا کراں کس ہستی دے نال میں سب تو زیادہ پیار کریا کراں کیڑی ہستی اس کائنات اندر اللہ نے بنائی ہے جن دے نال منو اللہ نے زیادہ شفقت کرنے دا حکم دیتے میرے اللہ نے بھی ارشاد فرمایا ہے بندے تو اس ہستی نال زیادہ پیار کرنے نرم گفتگو فرمانی ہے میرے نبی فرما رہے نے امو کا میرے صحابی و ہستی تیری ماں ہے تیری ماں تیری نرم گفتگو دی زیادہ حقدار ہے تیری ماں دنیا اندر جب تک زندہ ہے نا اے شفقت اور محبت دی زیادہ حقدار ہے اے صحابی پھر سوال کر دے اللہ دے محبوب ثم ایو میری ماں تو بعد اس کائنات دے اندر کون زیادہ حقدار ہے فرمایا میرے صحابی ثم امو کا دوسری مرتبہ بھی تیری ماں زیادہ حقدار ہے اے صحابی تڑپ کے عرض کر دے اللہ دے نبی میری ماں تو بعد کون حقدار ہے تیسری مرتبہ بھی تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاوا میرے آقا فرما رہے نے میرے صحابی تیسری مرتبہ بھی تیری ماں میرے ویریا تیری ماں زیادہ حقدار ہے چوتھی مرتبہ میرے نبی دا صحابی رو کے عرض کر دے اللہ دے نبی میری ماں تو بعد کون زیادہ میری زبان دی نرمی دا حقدار ہے کون میری شفقت محبت اور پیار دا حقدار ہے فرمایا میرے صحابی تیرا باپ زیادہ حقدار ہے کیوں جو اللہ دے نبی نے فرمایا الوالد اوسط من ابواب الجنہ او لوگو والد جنت دے دروازے جو اللہ نے درمیانی دروازہ بنا دیتے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی رو کے عرض کر دے اللہ دے نبی میں بڑا ہی گنہگار اللہ دے محبوب پیغمبر میرے کو بڑا وڈا گناہ ہو گیا ہے اللہ دے نبی اج میں بڑی اللہ دی نافرمانی کر بیٹھا اج میرے کو بڑا ہی گناہ سرزد ہو گیا ہے محبوب پیغمبر فرمان دینے میرے صحابی تیری ماں زندہ ہے رو کے عرض کر دے اللہ دے نبی میری ماں زندہ کوئی نہیں اللہ دے محبوب میری ماں وفات پا گئی ہے میرے آقا فرمان دینے سونے اگر تیری ماں زندہ ہے نا اپنے ماں دے قدمہ نہ لپٹ جا میرا اللہ تیرا کبیرہ گناہ معاف فرما دے گا سونے اپنی ماں نل جانے کی کر فرمایا اللہ دے محبوب میری ماں تے وفات پا گئی ہے اللہ دے نبی میری ماں وفات پا گئی ہے میرے ویریو اگر والدین زندہ نے خدمت کر لو گناہگاروں دکانداروں پریشانوں اللہ دے نبی راضی ہو جائے اپنے والدین نو دنیا تے راضی کر لو میرے نبی نے فرمایا میرے صحابی تو اپنے والدین دی خدمت کر میرا اللہ تیرا گناہ معاف فرما دے گا فرمایا آقا جی میں بڑا بد قسمت ہاں آقا جی بختاں دا ماریا میری ماں تے دنیا چھڑ کے چلی گئی اللہ دے محبوب میں کی کرانگا آقا فرمانے نے سونے فرمایا جی جی اللہ دے نبی میری خالہ تے زندہ ہے آقا فرماندے نے سونیا اللہ نے ماں نال جڑ جان والے ہر رشتے نو اتنا پسند فرمایا ہے میرے صحابی اپنی خالہ دی جا خدمت کر اپنی خالہ نال نرم بولیاں بول اپنی خالہ نال محبت اور پیار کر اپنی خالہ نال نیکی کر اپنی خالہ نال حسن سلوک کر اس ماں دے رشتے دی وجہ نال ایک خالہ نال تیرا محبت اور پیار کرنا اللہ تیرے گناہ دا کفارہ بنا دے گا لیکن میرے ویریو جدو ایک ہستیاں دنیا چھڑ کے چلیاں جان اللہ دی قسم اللہ پاک دی طرف عطا کیتے پیکج ختم ہو جایا کر دینے صدانہ باغی بلبل بولے صدانہ باغ بہاراں
سدا نہ باغی بلبل بولے سدا نہ باغ بہاراں سدا نہ ماپے حسن جوانی تے سدا نہ صحبت یاراں سدا نہ ماپے حسن جوانی سدا نہ صحبت یاراں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما رہے ہیں لوگو الوالد اوسط من ابواب الجنہ اے والد جنت دے دروازیاں چو درمیانی دروازہ محبوب پیغمبر فرما رہے ہیں رضر ربی فی رض الوالد اس کائنات اندر زندگی بسر کرنے والوں ہر بندہ نماز پڑھ دیتے ہوں دیئے خواہش ہوں دیئے کہ اللہ راضی ہو جائے رات دی تاریخ کی اندر اس سجدے کرنے والا تلاوت کرنے والا تہجد دی نماز پڑھنے والا سارا دن بیٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنے والا تسبیحات میرے نبی تے درود پڑھنے والا ہر بندے دی خواہش نہ اللہ راضی ہو جائے دنیا اندر صدقہ خیرات کرنے والا بندہ آخر کیے ان دی خواہش ہے کہ میرا رب راضی ہو جائے کسی نال نیکی کر دیتے مطلب کیے ان دا مقصد کیے کہ اللہ راضی ہو جائے محبوب پیغمبر فرمان دینے لوگو رضر ربی فی رض الوالد اپنے والدین نو راضی کر لے اللہ آسمان تے راضی ہو جائے گا والدین دی خدمت میرے ویریو اللہ نے قرآن نازل فرمایا میرے پاک پیغمبر دے سینے تھے اللہ فرمانے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل اف ولا تنہرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا فرمایا سونےو پیاریو والدین زندہ ہون تے پھر بھی دعا منگو وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْخَرْهُمَا اللہ سونے دے قسم ہے میرے رب نے تینوں اتنی بھی اجازت نہیں دیتی والدین اگے اف بھی آکے اللہ نے نہیں اجازتاں دیتیاں اللہ فرماندے نے فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْخَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا مفسرین لکھ دیں لوگو اللہ دے ہاں اگر اف تو چھوٹا کوئی جملہ ہوندا میرا اللہ او بیان کر کے فرما دیندا میرے رب نے اجازتاں نہیں دیتیاں والدین اگے اف بھی کہن دیاں بلکہ اللہ فرما وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ ابو جی امی جی خان جی امی جی ہاں میری پیاری امی آج تینوں احساس ختم ہو گیا اللہ دی قسم ہے سردیاں دی ٹھٹر دی رات اندر ایک کورا پیندا تو پشاب کر دیندا اللہ دی قسم ہے جس ماں نو آج تو اچھا نہیں جاندا جس ماں نال بدتمیزیاں کرنے جس ماں دے سامنے زبان درازیاں کرنے اے او کوئی ماں ہے تیری جڑی تینوں پشاب والی جگہ تو اٹھا کر کے اللہ اکبر خود گلی جگہ تے لیٹ دی تینوں سکی جگہ تے لٹایا کر دی پھر تو دوجے پاسے بھی پیشاب کر دیندا اللہ دی قسم ہے پھر تو ہل دا ماں پھر اٹھ دی ویندی دوجی طرفے بھی پیشاب کر دیتے ماں اپنی کمر تیری پیشاب تے لے کر کے ٹھنڈی رات گزار دیندی تینوں سینے تے لٹا کے اس ماں نے زندگی بسر کی تھی تینوں پالیا ایسے لئی اللہ پاک فرما رہے نے فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا ایک صحابی آگے عرض کر دے اللہ دے نبی جی اللہ
دے پاک پیغمبر جی نے اپنی ماں نو اپنی کمر تے اٹھا کر کے حج کروایا ہے، اللہ دے نبی طواف کروایا، اپنی ماں نو کمر تے اٹھا کے اے جناب میدان عرفات تو منا تک، منا تو لے کے جمرات تک، جمرات تو لے کے بیت اللہ تک، بیت اللہ تو لے کے صفا مروہ تک، اللہ دے محبوب کے اب میں اپنی ماں دا حق ادا کر دیتے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابی تو تے اپنی ماں دی ایک رات دا بھی حق ادا نہیں کیتا۔ کہنا کیے اللہ فرما رہے نے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ زندہ نے تے میرے ویر پھر بھی دعا یاد کر لے، اس فقیر کو اللہ دے قرآن بنی اسرائیل دی سورت دی آیت اللہ فرما رہے نے وَقُرْ رَبِّ ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ میرے والدین تیرام فرما، اللہ جی میں انہوں نے بچپن اندر مشقت دنال محبت اور پیار دنال تینوں پتہ نہیں اللہ دی قسم ہے کتنی خواہشاں تیری خواہش بدلے، کتنی ضرورتاں تیری ضرورت بدلے تیری ماں نے قربان کر دی تھیاں۔ تم منہ چو کٹ دا سے لفظ ادا کرنا سے ماں کہندی میں قربان ہو جاواں، کیوں آج جو وقت تینوں پل گئے تینوں ٹھیڈا لگ دا تو گر جاندہ، ماں کہندی ہائے ماں مر گئی، اس ماں دی خائے دا ملوی نہیں پایا۔ آج بولنا ہے تے سب تو پہلے بدتمیزی اپنی ماں دنل کرنے، او قدم قدم تے تیرے تے قربان ہون والی میرے سونے اگر دنیا تو چلی گئی ہے نا، رات دیاں طریقیاں اندر اٹھیا کر، ہاتھ جوڑ کے بہ جایا کر رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ میرے والدین تیرہم فرما، اللہ میرے والدین تیرہم فرما۔ دنیا اندر تو اپنی ماں لئی دعا کرے گا، اللہ آسمان تے راضی ہو جائے گا۔ اللہ اللہ کون ماں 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 کون ماں ہے؟ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، ماں ایک باغ بہشت دا بوٹا او لوگو ٹھنڈی ہے جس دی چھاں، در در دھکے پین انہانو مر جائے جنہ دی ماں۔ اللہ دی قسم ہے اے والدین دنیا تو رخصت ہو جان، ادھی ادھی رات نو اک کھل جاندی ہے، انج لگ دے جی میں منو میرے باپ نے آواز دیتی ہے، انج لگ دے جی میں میری باپ دی کھانسی کرنے دی آواز آئی ہے۔ ادھی ادھی رات اٹھ کر کے اے بیٹا باپ نال محبت کرنے والا، اے ماں نال محبت کرنے والا اچانک اک کھل دیے، بیوی پوچھ دیے سرتاج میرے سرتاج 2 بجے دا ٹائم ہو گیا، 1 بجے دا ٹائم ہو گیا، بچے بھی سو گئے، میری بھی اکھ لگ گئی، سارا گھر سو گیا، میرے سرتاج کی ہویا؟ میرے سرتاج تانوں کی ہویا؟ اے ہڑبڑا کے بیٹا اٹھ دے کہنا میری بیوی منو انج لگ دے جی میری ماں نے منو آواز دیتی ہے، انج لگ دے جی میرے ابے نے منو پکارے، انج لگ دے جی میری ماں نے منو آواز دیتی ہے۔ ادھی ادھی رات کنہ اندر آوازاں پینڈیاں جی ماں پکار رہی ہے، جی ابا پکار رہے ہیں۔ میرے ویر نوجوان قدر کر لینا خستیاں دی، اللہ دی قسم ہے پھر نکنا لگ لگ سوئے گا، نکنا لگ لگ روئے گا، ماں دا سہارا نہیں ملے گا، باپ دی چھاتی سینے نہیں لگائے گی، ماں دا کندھا حاضر نہیں کھوئے گا، ماں دا دوپٹہ تیرے آنسو صاف نہیں کرے گا۔ ویریا پھر ڈر ڈر اٹھیں گا، ڈر ڈر اٹھیں گا، راتاں دیاں
طریقے اندر لوگاں سامنے بیان کر کر روئے گا، جناب میری ماں محبت کرنے والی، جناب میرا باپ محبت کرنے والا۔ میرے ویرے اگر سائے زندہ نے اللہ دی قسم لپٹ جا پیران دے نال، محبت کریا کر، شفقت کریا کر، انہاں نال پیار کریا کر، اچھا بولیا کر، اپنی زبان نو اچھا استعمال کریا کر۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں محبوب دا پیغام سنا دے وہاں، میرے نبی نے فرمایا رضر ربی فی رضل والد، دنیا اندر تو اپنے ماپیاں نال محبت کر، اللہ سبحانہ تے تیرے نال راضی ہو جائے گا۔ کون ماں کون باپ، اللہ دی قسم تیری خاطر اوور ٹائم لگان والا باپ، کون ماں تیری خاطر کپڑے لوگاں دے سلائی کر کر کے تینوں پالنے والی ماں، کون تیری ماں لوگاں دے کپڑے تو کے لوگاں دے فرش مانج مانج کے تیریاں خواہشاں پوری کرنے والی ماں، کون ماں تیرے لئی جوڑ جوڑ کر کے رکھن والی ماں، کون ماں جدو ساری ساری رات تو کر نہیں ہوندا، گندیاں بلیڈ دیاں گیماں تے گندیاں یاراں دے نال گندی سوسائٹی اندر اپنا وقت برباد کر کے کدی سگٹا پی کے کدی گندیاں یاراں نال گندیاں محفل اندر تو تے ساری رات گزار دینے، اللہ دی قسم تیری ماں نو چین نہیں پیندا۔ بیٹیاں بھی کہندی نے اماں سو جا، نی اماں ساری رات ہو گئی تینوں گیڑے کٹ دی، اے ماں کہندی ہے نہیں نہیں میری تھیو، میرے پتر دے چہرے تے میری نظر نہ پے تے میری ماں دی چھاتی نو سکون نہیں پیندا، میرا پتر نہ مڑے جب تک ادو تک منو چین نہیں پیندا، میری تیو منو نیند نہیں ہوندی۔ کون ماں میرے ویرے سارا زمانہ کہندے تیرا پتر تے شرابی کبابی ہے، تیرے پتر دی محفل چنگی نہیں، او ماں جیڑی کہندی ہے پترا جدو مڑ کے آئیں گا ٹھنڈی نہیں کھواواں گی، تازی پکا کے کھواواں گی۔ اس ماں دی قدر کریا کر، اس باپ دیاں قدرہ کریا کر، اللہ دی قسم ہے ایک دنیا اندر وقت ایسا بھی ہوندہ ہے نا، اے چھوٹا جیا معصوم بچہ بیمار ہو جاندے، اے پائی بھی ویرے بھی باپ بھی چاچے بھی مامے بھی ہتھاں تے اٹھا کے اسپتال لے کے جاندے نے، ڈاکٹر دے سامنے جناب بچہ لٹا دیتا جاندے، کہندے ڈاکٹر جی اسی حاضر ہاں کوئی دوائی لے کے دیو، ساڑھے بھتیجے نو میرے بھانجے نو میرے بھائی میرے بیٹے نو جناب کوئی ٹھیکہ لگاؤ نا، میرا بیٹا بیمار ہو گیا، باپ کہندہ میرا بیٹا بیمار ہو گیا، اے جناب مامے کہندے نے میرا بھانجا بیمار ہو گیا، چاچے کہندے نے ساڑھا بھتیجا پھپیاں بھی حاضر، کہندے نے ڈاکٹر جی پیسے لے لو اس بچے نو بچا لو، اپریشن کرنا ہی تے کر دیو، ڈریپ لگانی تے لگا دو، ٹھیکہ لگانا ہی تے لگا دیو، ساڑھا خون چاہی دے تے لے لو۔ اللہ دی قسم ایک کو ہستی ماں والی، کوستی ماں والی، میں اپنی انہاں گناہگار اکھاں نال ویکھے اور ڈاکٹر نو نہیں کہندی ڈاکٹر جی میرا خون لے لو، ڈاکٹر جی میرے پیسے لے لو، اللہ نہ لو لگا کے کہندی اللہ اللہ سونے میری جند لے لے میرے پتر نو بچا لے، اللہ میری ساواں میرے پتر نو لگا دے، لکھاں کوہاں تے پتر نو لگے ٹیڈا، سٹ ماں دے سینے چ وج دیئے، لکھاں کوہاں تے پتر نو لگے ٹھیڈا، سٹ ماں دے سینے چ وج دیئے، عجب میں ماں دا پیار ڈٹھا، کھاندا پتر تے ماں پئی رج دیئے۔ او خستیاں ماما والیاں میرے ویرے ہو، اے جدو جدا ہو جانا، اے جدو سائے کھس جان، اللہ دی قسم ہے پھر بندہ یتیمی تے ملے ہی ملے، انج لگ دے جویں سارا زمانہ ہی رس گیا ہے، انج لگ دے جویں عرشہ والا رب بھی میرے تو رس گیا ہے، چین نہیں پیندا۔ اے والدین دے سہارے میرے ویریو میں تے اکثر کہا کرنا جدو تک باپ زندہ ہوئے پتہ نہیں ہندہ کیوں دا کی ریٹ ہے، پتہ نہیں ہندہ چینی دا کی پائے، پتہ نہیں ہندہ کردہ گیس دا بل کنہ ہندہ ہے، کنہ جناب بجلی دا بل ہندہ ہے، اور جدو باپ اکھاں میٹ جائے نا اللہ دی قسمیں اسے شام ہی پتہ لگ جاندے چینی کس پائے، اسے دن ہی پتہ لگ جاندہ کیوں دا کی پائے، اسے دن پتہ لگ جاندے
میرے باپ دا سہارا کتنا بڑا سہارا سی۔ میرے ویریو اے موت والی حقیقت و حقیقت ہے جندے تو نہ تو دل چرا سکنے نہ میں نظرہ چرا سکنا۔ اے موت آنی آنی ہے، اینو کوئی روک نہیں سکدا۔ اللہ دی قسم ماں تینو اے دعا تے دے سکدی ہے، جا میرے بیٹے اللہ تیری حفاظت فرمائے۔ تینو اے کہہ سکدی ہے جا بیٹا اللہ تینو کامیابیاں عطا کرے۔ ماں کہہ سکتی ہے بیٹا اللہ تینو صحت عطا کرے۔ ماں کہہ سکتی ہے بیٹا اللہ تینو بڑیاں مراداں عطا فرمائے۔ بیٹے اللہ تیری جوانی دی حفاظت فرمائے۔ اللہ دی قسم ماں مصلح بچھا کے بھی 100 مرتبہ آکھے جا پترہ تینو موت کدی نہ آئے، اے دعا قبول نہیں ہوڑی۔ اے موت آ کے رہے گی۔ اے فیصلہ میرے اللہ دے قرآن چلا نے کیتا ہے۔ اللہ پاک دا قرآن جو اعلان فرما رہے ہیں، میرے اور تیرے محبوب محمد درود تے پڑھو یار، صلی اللہ علیہ وسلم۔ کفر کی ظلمت جس نے مٹائی، توحید کی شمع جس نے جلائی، لہرایا اسلام کا پرچم، صلی اللہ، آواز ہونی چاہیے، صلی اللہ علیہ وسلم۔ جنہوں جتنا جتنا محبت اور پیار ہے، صلی اللہ علیہ وسلم۔ سب تو بڑا وظیفہ، صحیح بخاری دی روایت، سب تو بڑا وظیفہ میرے محبوب تے درود پڑھنا ہے نا۔ میرے نبی نے فرمایا میرے ابی بن کعب اگر میرے تے درود پڑھی جائے گا سونے تینوں اپنے لئی منگن دی لوڑ ہی نہیں پائے گی، اللہ بن منگے ہی عطا فرما دے گا، صلی اللہ علیہ وسلم۔ راہ میں کانٹے جس نے بچھائے، راہ میں کانٹے جس نے بچھائے، گالیاں دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم، صلی اللہ، بولو نا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ کفر کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، کفر کی محفل کر دی برہم، صلی اللہ علیہ وسلم۔ ہلے نہیں جاگے بھیجا آپ تے درود تے سلام سونیا، آیا بن کے نبیاں دا امام سونیا، بھیجا آپ تے درود تے سلام سونیا، جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے وے، سوا سر دانیاں نو ہاتھ جے تو لا دے وے، کئیاں فوجیاں نے کھانا ہووے عام سونیا، بھیجا آپ تے درود تے سلام سونیا، وزگا چہرہ لیل زلفاں سوکھان دیا، جگ وچوں سونا اما عائشہ فرمان دیا، سوہنیا دا بنیو امام سونیا، بھیجا آپ تے درود تے سلام سونیا، گج کے کونا، صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے میں تے کہہ جانا چاہنا، لاکھ گرد اپنے حفاظت کی لکیریں کھینچو، ویریو یاد کر لو، لاکھ گرد اپنے حفاظت کی لکیریں کھینچو، ایک بھی ان میں نہیں ماں کی دعاؤں جیسی، لاکھ گرد اپنے حفاظت کی لکیریں کھینچو، اللہ دی قسم ایک بھی ان میں نہیں ماں کی دعاؤں جیسی۔ ماں بتا کون، ماں بتا تیرے بعد کون، تیرے بعد میرے وقت رخصت میرے ماتھے پہ دعا لکھے گا۔ اللہ دی قسم دنیا اندر ماں دعا دے دے وے، دنیا اندر باپ دعا دے دے وی
ویریا دعاواں لین والا بن جا، دعاواں لین والا بن جا۔ اللہ دی قسم ہے اے دنیا اندر اگر والدین دی دعا تو محروم رہ گیا نا، دنیا اندر والدین کو دعا نہ لئی، پھر مڑ مڑ میں فقیر دی بات یاد آئے گی، قبر تے بیٹا رویا کرے گا، ماں ایک جملہ ہی ادا کر دے، ماں اٹھ کے اپنے بیٹے نو سینے نہ لگا لے، ماں انج لگ دے جویں ساری دنیا دے دکھ میری چولی اندر پہ گئے، ماں ایک واری بیٹا بیٹا کہہ کے پکار دے، اللہ دی قسم ہے پوریاں دولتیں ایک پاسے رکھ دیں، پوری جہان دا مال و متا ایک پاسے رکھ دیں، اے نعمت جدو چھن جایا کر دی دوبارہ ملیا نہیں کر دی۔ کیوں جی کدی پیسے نہ ماپے مڑے نے؟ ہیں جی کسے دا کوئی مڑیا ہوئے، کسے دا باپ مڑ کے آیا ہوئے پیسے نال؟ نہیں نہیں، کیوں جو میرے اللہ نے فیصلہ کر دیتے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ نے فیصلہ کر دیتا کل نفس ذائقۃ الموت، کل نفس ذائقۃ الموت، ویریو موتے نہیں ویندی۔ ہن اس باپ نو نوجوان بیٹے دی ضرورت ہے، ہن باپ بیٹے دا سہارا بنے گا۔ اللہ دی قسم ہے دنیا اندر بھی تے ماحول دے کیا ہوئے گا، باپ دمے دا دل دا ٹی بی دا شوگر دا یورک ایسڈ دا مریض ہندے، باپ نو ساریاں مرضاں، باپ گینٹیے دا مریض ہاتھ اندر لاٹھی ٹیک ٹیک کر کے زندگی گزار دا، باپ اپنی زندگی دیاں ساواں گندا پہ، باپ دی کمر جھک گئی، بال سفید ہو گئے، اکھاں چو نظر آنا بند ہو گیا، لوگ بھی کہندے نے باپ دے دن پورے ہوئے نظر آندے نے، بابا جی دے دن پورے ہوئے نظر آندے نے، بڑا عرصہ طویل مدت تک کر بیمار پہ اپنی زندگی دیاں ساواں گن دے، لیکن میرے ویریو در آن والا فیصلہ اللہ ذوالجلال دا جاندے نا کل نفس ذائقۃ الموت۔ ادھر جوان بیٹے دا لاشا تڑپ جاندے، ادھر جوان بیٹا ایکسیڈنٹ اندر موت دی نظر ہو جاندہ، میرے رب دا پیغام لے کے آ جان والے اللہ دی قسم جدو آ جایا کر دینے نا، خالی ہاتھ نہیں جایا کر دے، خالی ہاتھ نہیں جایا کر دے۔ اے باپ ماں رو رو کے عرضہ کر دی، بڑھا دادا رو رو کے کہنا ہے پترا واریاں میریاں لگا تو گیا ہے، پترا واریاں میریاں، اللہ میرے جوان بیٹے نو بلا لے آئی، اللہ میری جوان بیٹی نو بلا لے آئی، اللہ منو بلا لینا، اللہ میں زندگی تو بڑا تنگ آ گیا، اللہ اللہ میرے ویریو اللہ دا فیصلہ ٹلیا نہیں کردہ، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پر آئی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار بولو نا، اے دنیا یار پر آئی ہے، پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے، ماں باپ تو بچڑے کھولیں دی، اولاد نو موت یتیم کرے، ماں باپ تو بچڑے کھولیں دی، اولاد نو موت یتیم کرے، یاراں تو یار نہ کھیڑ دیے، پینا تو کھولیں دی پائیے، پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے، ایک روز جدائی جدائی ہے، پہ خالی ماڑیاں تے بنگلے کیتی موت نے انج صفائی ہے۔ ویریو اللہ دا قرآن جو کہہ رہے اللہ فرماندے نے لوگو جدو موت والا وقت مقرر آ جایا کر دینا، اللہ فرماندے نے ایک کھڑی بھی اگے پیچھے نہیں کیتی جا سکتی، لا یستاخرون ساعتن، اور لوگو ایک بھی کھڑی دا موقع نہیں دیتا جائے گا۔ بندہ ادھورز کر دے اللہ منو اگر ایک کڑی عطا فرما دینا، اللہ سوڑیا میں سارا ہی مال تیرے رستے اندر قربان کر دیا، اللہ کہندہ ہے لا یستاخرون ساعتن
ایک بھی کڑی دا موقع نہیں ویریو اگر پیسے دے کے والدین دی زندگی لب دی اگر ساواں لب دیاں پیسے دے کے کدی بھی جگیرداراں دے والدین نو موت نہیں سی ہونی جی کدی بھی شہزادے شہزادیاں بادشاہ بڑے بڑے ملکاں دے حکمران کدی بھی انہاں اپنے والدین نو دنیا تو جان نہیں سی دینا اے موت والا فیصلہ آنا ہی آنا ہے ایک وقت تینوں بھی موت آئے گی منوں بھی موت آئے گی بڑے بڑے راجیاں نو موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا او پل توڑیا تے ہرے برے باغ بھی گئی ہوئے نے ویران ہوئے بندیا جہان تے کرینا گمان ہوئے شدہ نہیں ہو رہنا تے کسے انسان ہوئے بندیا جہان تے کرینا گمان ہوئے میرے ویریو اپنے اللہ نال صلح کر لو اللہ دی قسم رات دا وقت ہوئے نا اے محبت کرنے والی بیوی سو جان دیئے محبت کرنے والے ماں باپ بھی سو جایا کر دے اے محبت کرنے والی اولاد جن دی خاطر حلال حرام دیاں بھی تمیزہ نہیں رکھ دا جن دی خاطر اوور ٹائم لگا لگا کے کم کرنا ہے نا میرے ویریو اللہ نال صلح کر لو اللہ نال صلح کر لو اے دنیا چھڑ کے جانا ہی جانا ہے اللہ نے پوچھ لینا میرے بندے میں دنیا اندر تینوں نعمتاں عطا کی دیاں والدین بھی عطا فرمائے تیری خدمت واسطے تینوں والدین دا سایہ دیتا تینوں پالیا پوسیا تیرے کپڑیاں دا انتظام کیتا تیرے والدین نے تیری جتی کپڑے مکان دا اہتمام کیتا تیرے جیب خرچے دا اہتمام کیتا تیرے موبائل تیری موٹر سائیکل بائک دا اہتمام کیتا تیرے لئی گھر دی چھت دا اہتمام فرمایا تیرے باپ نے تپے کھڑے ہو کے ریڑیاں لگا کے تیرے واسطے گھر اے سی لوا کے دیتا بندیا زندگی گزار کے آگے ہیں دس نہ کی کھٹ کے آئے ہیں 10 والدین دیاں خدمتاں کتنیاں کیتیاں 10 میریاں عطاعتاں کیتیاں میری کتنی کو گل من کے آئے ہیں میری کتنی کو فرما برداری کر کے آئے ہیں میرے ویرے اس جواب دیاں تیاریاں کر لے میرے رب نو کی جواب دے کے آئے گا میرے اللہ نو کی جواب دے گا نا میرے رب دا قرآن جو کہہ رہے ہیں قیامت دا دن ہوئے گا نیک لوگ جنہ دنیا اندر اچھی زندگی بسر کیتی ہوئے گی نا اللہ دے دربار اندر آ جان گے میرے محبوب نبی دا حوض کوثر لگیا ہوئے گا اللہ دے نبی سب تو پہلے نا دے میزبان بن جان گے محبوب پیغمبر دے مہمان بن جان گے سبحان اللہ اللہ تینوں بھی محبوب پیغمبر دا دیدار نصیب فرمائے اللہ منوں بھی محبوب پیغمبر دا دیدار نصیب فرمائے اللہ تینوں بھی نبی دے خوش تو پانی نصیب فرمائے اللہ منوں بھی نبی دے خوش تو پانی نصیب فرمائے اے جنت دا داخلہ کیویں ملنے جنت دا داخلہ والدین دی خدمت نال ملنے میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ کو تعالیٰ عنہ فرماندیاں اللہ دے محبوب پیغمبر نے ارشاد فرمایا میرے صحابیوں ایک دن اللہ پاک نے منو جنت دیاں سیرہ کروائیاں میں جنت اندر قرآن پڑھن دیاں آوازہ سنیاں میں پوچھیا جبریل فرمایا جی اللہ دے محبوب پیغمبر میں پوچھیا جبریل ایک کون ہے جڑا جنت اندر قرآن دیاں تلاوتہ کر رہے ہیں منو دسیا گیا اللہ دے نبی اے تواڈا خارسہ بن نعمان ہے فرمایا جبریل پیاریا اے میرا خارسہ تے دنیا دے اندر زندہ ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے منو جبریل نے امین جواب دے رہے نے اللہ دے نبی تواڈا خارسہ والدین دا اتنا فرما بردار ہے اے دنیا اندر قرآن دیاں تلاوتہ کر دے اللہ ان دی آواز جنت اندر سنا دیندے نے والدین کافر بھی ہوئے نا پھر بھی انہاں نال نیکی کرنی ہے والدین مشرک بھی ہوئے تب بھی نیکی کرنی ہے والدین تے والدین ہی ہویا کر دینے والدین تے والدین ہی ہویا کر دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے والد حضرت قحافہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھنے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام دے کل تشریف لے آئے حضرت ابو بکر نے اپنے والد نو اس طرح کر کے کندیاں تے اٹھایا ہویا ہے میرے محبوب پیغمبر نے فرمایا ابو بکر پیارے اپنے باپ نو کیوں تکلیف دیتی اے تیرا بڑھڑا باپ میں محمد نو پسند نہیں بزرگاں نو تکلیف دینا منو کیا ہوندا میں خود تواڈے گھر تشریف لے آوندا
آئے خائے میرے نبی نے اتنی محبت والدین دے نال میرے پاک پیغمبر نے کی تھی. میرے نبی دی ماں حلیمہ سعدیہ آ گئیاں رضی اللہ تعالیٰ عنہ. میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی کالی کملی اپنی رضائی ماں دے نیچے بچھا دی تھی. میرے نبی دے صحابہ عرض کر دینے اللہ دے نبی محمد بولے نہیں یار اللہ دے نبی جی اللہ دے پاک پیغمبر جی ایک کون ہستی ہے جنہوں تسی اتنی عزت دنال اپنی چادر تے بٹھایا ہے. اللہ دے محبوب پیغمبر فرما رہے ہیں میرے ساتھیو اے میری رضائی ماں ہے جن دے سینے تو اللہ نے محمد نو دودھ پلایا ہے صلی اللہ علیہ وسلم. چھوٹی جئی عمر میرے پاک پیغمبر دی 6.5 سال یا 6.5 سال مدینے و مکے میری ماں میری اماں جی آمنہ میرے پاک پیغمبر دی والدہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو مدینے لے کر کے آئیاں. مہینہ بر قیام فرمایا واپسی تے مقام ابوات اماں جی آمنہ دی طبیعت خراب ہو گئی. اماں جی آمنہ دی روح پرواہ کر پرواز کر دی نظر آن دیئے شاواں دی ڈوری ٹوٹ دی کوئی نظر آ رہی ہے. چھوٹی جئی عمر میرے پاک پیغمبر علیہ السلام دی اماں آمینہ میرے نبی نو سینے نہ لگا رہی آنے میرے نبی دے خطہ دے بوسے دے رہی آنے میرے نبی دی پیشانی تے بوسے دے رہی آنے. اماں جی آمینہ سینے لگا کے نا میرے ویریو اپنے چھوٹے بیٹے محمد نو اماں جی آمینہ ویکے نا ویریا تو بھی اولادہ والا میں بھی اولادہ والا ہلے بیٹا چلن لگ دے نا باپ دے اگے پوتے پوتریاں دا ویڑا پر جایا کر دے. باپ سوچ دے میرا بیٹا بڑا ہوئے گا میں اپنے بیٹے دی شادی کر دیاں گا میرے چھوٹے چھوٹے پوتے پوتریاں میرے بیٹے دی عمر دے ہو جان گے میں بڑھڑا ہو جاں گا میں دوبارہ اپنے بیٹے دا بچپن دیکھ کے خوش ہو جایا کراں گا. اماں آمینہ دیاں بھی خواہشہ ہون گیا نا میرا محمد بڑا ہوئے گا صلی اللہ علیہ وسلم میں اپنے محمد دی شادی کران گی میرے محمد دی اولاد ہوئے گی صلی اللہ علیہ وسلم. ویڑے اندر میں پوتریاں نو سینے لگا کے خوش ہو جایا کران گی لیکن ویریو اس ہاواں والی ڈوری ٹوٹ دی نظر آ رہی ہے زندگی وفا کر دی نظر نہیں آندی. اماں جی بڑی گہری سوچ اندر اپنے محمد نو لال نو سینے نہ لگا کے اماں جی کی کے نیاں خون گیا ویکھن آسان نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا تے مکہ دور تے دور مدینہ. ماں آمینہ اپنے محمد نو سینے نہ لگان دیاں نے میرے نبی دے ماتھے تے بوسے دین دیاں میرے نبی دے ہتھاں تے بوسے دین دیاں. ماں آمینہ بڑی گہری سوچ اندر کی کہہ رہی ہیں خون گیا مکہ دور تے دور مدینہ تے شاہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی او بات برابر ہوئی آگے وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری چپ کر صبروں کول مائی دے او بیٹھے نبی غفاری ویکن آسان نصیب نہ ہویا نہ دا کلیجہ پھٹ گیا ہوئے گا. اللہ منو بھی ساواں دندہ میں بھی اپنے محمد دیاں جوانیاں دیکھ دی ویکن آسان نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا تے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی تے سینے نہ لگا کے کی کہندیاں خون گیا چھم چھم خنجو باہر آیاں ویریا ماما دی قدر کریا کر اس باپ دی قدر کریا کر چھم چھم خنجو باہر آیاں تے باتاں درد سنائیاں اسی یتیم
محمد کولوں اسی یتیم محمد کولوں لگے او کرن جدائیاں میرے ویریا اگر سائے زندہ نے انہاں دی خدمت کر اگر رس گئے نے اللہ نے چھین لینے اللہ دی رضا دعاواں کریا کر اپنے والدین واسطے نیک کم کریا کر ہاتھ چک کے چولیاں اٹھا کے کیا کر اللہ میرے والدین تے رحم فرمائی اللہ میرے والدین دی بخشش فرمائی اللہ جنہ دے والدین زندہ نے ایمان سے تندرستی والی لمبی زندگی عطا فرمائی اللہ جنہ دے رخصت ہو گئے میرے سیف الرحمن بھائی سمیت میرے یاسر بھائی سمیت اللہ جنہ دے دنیا تو رخصت ہو گئے جو حاضرین نے اللہ اپنی رحمت نال اج دا ساڈا بیٹھنا قبول فرما کے اللہ انہاں دی بخشش دا سما فرما اللہ انہاں دے درجات بلند فرما لے اللہ جنہ دے زندہ نے انہاں نو ایمان صحت والیاں زندگیاں دیں اللہ جنہ دے والدین بیمار نے منجیاں تے ہسپتالہ اندر اللہ صحتاں دے دے اللہ صحتاں دے دے اللہ اے والدین والیاں دعاواں ہور کوئی نہیں دیا کردہ ویریا جو اثر ماں دی دعا اندر ہے اللہ دے ستاں عرشاں نو پھاڑ کے اللہ تک پہنچ جان دیئے اللہ دی قسمیں او ہور کسے دعا اندر اے اثرات نہیں دعا کرو اللہ ساڈا بیٹھنا آنا قرآن سننا سنانا اپنی رحمت نال قبول فرمائے ویریو جی نہیں کردہ اللہ دے قرآن تو جدا ہونا نہ ہو جائیے بس وقت اجازت نہیں دیندہ اللہ توڑا بیٹھنا قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم ارحم علی غالنا ولا تنظر الى سوء اعمالنا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ ساڑھے رحم فرما اللہ ساڑھے والدین تے بھی رحم فرما اللہ ساڑھے گناہ معاف کر دے اللہ ساڑھے والدین دے بھی معاف کر دے اللہ ساڑھے درجات بلند فرما دیں اللہ ساڑھے والدین دے بھی فرما دیں اللہ جو غلطیاں گناہ نافرمانیاں ہو جاندیاں نے اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ اپنی رحمت نال معاف فرما اللہ اسی تیرے فضل دے رحمت دے منگتے اور فقیرہ اللہ ساڑھیاں چوڑیاں خالی نے اللہ اپنی رحمت نال پر دے اللہ ساڑھے کاروبار اندر برکتاں عطا فرما اللہ جس مقصد لئی اکٹھے ہوئے بیٹھے اللہ اپنی رضا رحمت نال قبول فرما اللہ ساڑھا سب دا بیٹھنا تیرے دین دی رضا واسطے قرآن سنن سنانے واسطے اللہ ساڑھی نجات دا ذریعہ بنا اللہ جتنے ویرے پریشان نے اللہ سارے ویرے دیاں پریشانیاں دور فرما دے اللہ جتنے ویرے بے روزگار نے اللہ سارے انو حلال رزق عطا فرما دے اللہ میرے والدین میرے اساتذہ اللہ میرے ویریاں دے والدین اساتذہ اللہ میرے بزرگاں دے والدین تے اساتذہ اللہ جو زندہ نے انہوں نے ایمان صحت تندرستی والی زندگی دیں گی اللہ جو وفات پا گئے اللہ سونیاں انہوں دے درجات بلند فرمائی اللہ اگر سانو گناہگاراں نو معاف کر دیں گا اللہ تیرے خزانے اچ کوئی کمی نہیں ہونی اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اسی بڑے گناہگار سیاکار خطاکار اللہ تیرے درد منگتے اور فقیر اللہ ساڑھی نجات فرما اللہ ساڑھا بیٹھنا قبول فرما اللہ عزت والی دنیا اور آخرت عطا فرما اللہ اپنے نبی دے نال جنت دا داخلہ عطا فرمانا اللہ اپنے سونے نبی دے ہوس تو پانی نصیب فرمانا اللہ ساڑھیاں تاریکیاں پاک کر دے اللہ ساڑھی سوچ پاک کر دے اللہ ساڑھے اجالے پاک کر دے اللہ ساڑھیاں تنہائیاں پاک کر دے اللہ میرے نوجوانہ نو حیا والی اللہ حیا والی دولت نال مالا مال کر دے اللہ میرے نوجوانہ نو حیا والی دولت نال مالا مال کر دے اللہ میرے نوجوانہ نو حیا والی دولت نال مالا مال کر دے
ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھا اللہ، منو فقط سہارا تیرا ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء اہل حدیث پاکستان کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل سیف سی ڈی سینٹر وہاڑی، اس کو سبسکرائب کریں اور نیچے کمنٹس میں اپنی رائے کا اظہار کریں تاکہ ہم اپنے چینل کو مزید بہتر بنا سکیں۔ شکریہ۔